یار اے نبی دے غلام چھوڑا فرمائے تیری ڈیوٹی ہے تے فلاں کام کرنے تے فلاں کرنے تے فلاں کرنے لبیک یا رسول اللہ اللہ اکبر کبیرہ کی جا سما سے جتا نبی دے یار کٹھے باندھے حسین تے کٹھے چل دے حسین تے کٹھے کم دے حسین تے کٹھے پی دے حسین حضرت سفینہ دی ڈیوٹی ہے حضرت سفینہ پرویز نسا ایک سفر دوتے سے سفر جنگل پہاڑ اصحاب محمد تے محمد دے یار تے محمد دے غلام فرمایا سفر پہ کرنے ہم تے میں بھی پچھو چلدا رہا ہمی چل جائے قافلہ میرے گنوں ذرا دور نکل چکا ہا قافلہ دور نکل چکا ہا تے میں پچھو ادا کتنا دیر دے اندر آدھے جنگل دے میری ٹیمی کہ میں سامنے ایک جنگل دا چیتا ہے جنگل دا شیر ہے کہ میں دوڑ دا دے بھجدہ دے میرے آلے پاسے اللہ اکبر کبیرہ ایدو جنگل دا چیتا تے جنگل دا شیرہ ایدو محمد دا غلام جنگل دا شیرے ایدو محمد دا غلام ایدو نبی دا غلام آگو اندے سینے وچ کلمہ کھڑے دیا اندے سینے وچ قرآن کھڑے دیا اندے سینے وچ نبی دی محبت اندے سینے وچ اللہ دی محبت اللہ فرمیندے میرا بنتے دیکھتا صحیح جے جنگل دے جانور کو تیرا غلام نہ بڑھاوا تاول میں کون تھا بنا گی آدھے میں جنگل دا شیر تے جنگل دا چیتا میں کو ڈٹے جو انسان ہے میں کو اپنی غذا بڑھا انسان ہے میں کو اپنی خوراک بڑھا اللہ فرمیندے خبردار فرمایا اے دے وہ انسان ہے جرا میں اللہ نال محبت کرے دے جرے میں رب دے بن ونجن میں اللہ جنگلاں وچ بھی انہیں دی حفاظت کر چھڑے دا حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے میں جنگل دا چیتا تے جنگل دا شیر تے جنگل دا جانور میں رک کے سی جنگل آد میری ایک خوراک پڑھنے سے ایک لکمے پڑھا کے ساں چرے ساں پڑے ساں ایک کھا چھوڑے ساں کو ایک پتہ کوئی نہ جو عام انسان نہیں یہ محمد دا غلام ہے عام انسان نہیں محمد دا یار ہے عام انسان نہیں یہ دل میں اللہ دی محبت بسدی ہے اللہ اکبر کبیرہ دے جنگل دا چیتا تے جنگل دا شیر تے جنگل دا جانور ایویں چلدیاں میرے آلے پاسے روک کر تے جلے میرے قریب ہے آدھے اوی آنکھ ڈٹھیے تے میں بھی آنکھ ڈٹھیے اوی آنکھ ڈٹھیے تے میں بھی آنکھ ڈٹھیے میں کہ تو جنگل دا شیر نہیں میں محمد دا غلام ہاں تو جنگل دا شیر نہیں میں محمد دا صحابی ہاں فرمایا آنکھ ڈٹھیے تے میں بھی آنکھ دیکھتے آواز دیتی فرمایا جنگل دا چیتا شیم گے رک گے پائے گے لیدو میرے چہرے دو دے دے اڑو آسمان والے پاسے دے دے آج والا اپنے میں سر چھکا جاکی دے سی اپنا منہ چھکا جاکی دے سی آج میں بھی جنگل دے اندر آؤں بھی جنگل دے اندر ہے آکو جنگل دا درندہ بھی جنگل دے اندر ہے تے محمد دا غلام بھی جنگل دے اندر ہے آج جے ویلے میں آواز دیتے بھی خبردار میں محمد دا غلام فرمایا جنگل دا چیتا تے شیر میرے سامنے آگے جھک گیا ہے تے پوچھ ہلاون لگ گیا ہے آج تو محمد دا غلام ہی تا میں بھی محمد دا غلام دا حیا کرے دا اللہ میرے
ਤੇ